ادھرلے بنے پہلی کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ ویٹاں دی کبڈی دا سپر سٹار نوجوان محسن جٹ ببر شیر، دھول ماجرے دی دھرتی، استاد منڈے دا استاد نذیر چٹھا، پاکستان آرمی۔ چل پئی محسن، پا دے کبڈی۔ پہلی کبڈی پاؤن واسطے ادھر میری سٹیج اپر پیر سید ذوالقرنین شاہ جی، توجہ کرنی اے۔ پہلی کبڈی، چل پئی محسن جٹ، کہ نمبر 1 توں اگے نہیں کوئی نمبر، جے کوئی ہوندا تے پیش ضرور کردا۔ آؤ جاپھی جٹ لگ گیا، او شرافت، شرافت جٹ۔ اور کبڈی پاؤن واسطے چل پئی شانہ ڈوگر۔ لو شانہ ڈوگر کبڈی پا رہیا موہرے، کہندے چار منے برمنے حافظ فریاد کبڈی کلب دے، چار کہندے چیتے چمڑے آ کھیڈ میدان دے وچ۔ ساجد ڈی سی، ساجد ڈی سی کہندے حافظ فریاد جٹ دا جنڈا ہویا گبھرو۔ او موہرے کہندے 268، او 90 ٹھرو دی دھرتی دا، او شیر بٹ the کہندے جھنڈا ہویا گبھرو کھیڈ میدان دے وچ۔ او کمالاں کردا پیا، پر پوائنٹ کہندے ساجد ڈی سی۔ زندہ باد جی، انتہائی شکریہ پیر سید ذوالقرنین شاہ جی، انشاءاللہ ایہہ دین گے اس منڈے نوں پیسے۔ بہت مہربانی، انتہائی شکریہ۔ زیر سرپرستی گدی نشین دربار عالیہ پیر سید ذوالقرنین شاہ جی، تہاڈا بہت۔ ادھر کہندے شانی گوجر کھیڈ میدان دے وچ، 309 بھیکھی دی دھرتی آ کھیڈ میدان دے وچ۔ او شانی گوجر کمالاں کر گیا میرے۔ کبڈی پاؤن واسطے اگلی کبڈی، چل وی گبھروآ پا دے کبڈی۔ ادھرلے بنے پائے گا کبڈی نوجوان شانی۔ ادھر کہندے چار جاپھی، او شرافت، او تے ثاقب، او ثاقب جٹ، صدقے او جٹا، چک دے پھٹا۔ سٹیج اپر زیر سرپرستی پیر سید ذوالقرنین شاہ جی، انتہائی شکریہ۔ تشریف فرما نیں، پوریاں چساں لیندے پئے نیں۔ ادھرلے بنے تے محسن جٹ، دھول ماجرے دی دھرتی، استاد منڈے دا کہندے نذیر چٹھا۔ چل پئی محسن جٹ، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ او محسن جٹ، او محسن جٹ بھرا سٹیج تے آ جا۔ ادھر آ محسن۔ میری سٹیج پر زیر سرپرستی پیر سید ذوالقرنین شاہ جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ تشریف فرما نیں، انہاں دے نال نال زیر نگرانی بابا یوسف صاحب، انتہائی شکریہ۔ اور انہاں دے نال نال میری سٹیج پر چاچے لقمان گجر صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ ادھر کہندے ساما جٹ کہندے راہواں ڈکن والی گل کیتی آ۔ ہاں جی۔ تے پٹاں دے نال پٹ نیں کھیندے، وئی دولیاں نوں کتے ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے آ۔ او گج گج چوڑیاں چھاتیاں والے جدوں وچ میدان دے بکدے آ۔ ہاں جی۔ او عظیم ڈوگر کھیڈ میدان دے وچ او ڈھاہ کے اتے بہن والی گل کردا۔ لو ڈوگراں دا منڈا جپھے تے کھلوتا ای، او شیر دا ای بچہ، شیر دا ای پوتا ای۔ او جیہنوں ایہنے پھڑیا رج اوہنوں دھوتا ای۔ ہاں جی۔ او جیہنوں ایہنے ادھر کوئی گل نہیں، انتہائی شکریہ حاجی محمد اشرف صاحب آف گوجرا، انہاں ولوں پترا تیرے واسطے پیسے ہون گے اور میرے واسطے 500 روپیہ بطور اناؤنسر۔ محبتاں سانجھیاں ہوئیاں، پیار سانجھا ہویا، انہاں دی محبت دا بہت شکریہ۔ آؤ دیکھنا پئے گا، لو ڈبل ٹچ، کہندا کوئی فائدہ نہیں کارتوس چلے دا۔ کراں گا سالانہ عرس مبارک بابا گلاب شاہ سرکار، زیر سرپرستی پیر سید ذوالقرنین شاہ جی، انتہائی شکریہ کہ تشریف فرما نیں۔ چوہدری طالب حسین جٹ صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ کہ اوہ وی تشریف فرما نیں، انتہائی شکریہ۔ او جاپھی منڈا کیہڑا لگ گیا بلے، او جاپھی دیاں ٹرائیاں ویکھو۔ آؤ دیکھاں گے پوائنٹ کہندے مٹھو دے کھاتے۔ دھول ماجرے دی دھرتی اے، چل وی جٹا پا دے کبڈی، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ ادھر شرافت جٹ، او شرافت، شرافت جٹ۔ پوائنٹ کہندے اس ویلے محسن جٹ دے کھاتے۔ ادھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی شانہ ڈوگر، کھیڈ ول آئے ہے سکے۔ ادھر میری سٹیج تے چوہدری طالب حسین جٹ صاحب پوریاں چساں لیندے پئے نیں پمپاں دے بھار ہو کے۔ حاجی محمد اشرف صاحب گوجرے توں، اور انتہائی شکریہ جگر گوشہ سید فقیر شاہ جی، تہاڈا وی بہت صاحب، اور چوہدری لقمان گجر صاحب میری سٹیج اپر ساڈے بزرگ تشریف فرما نیں، انتہائی شکریہ۔ اور انتہائی شکریہ ادا کراں گا چوہدری کہ ساڈے پراہنے تشریف فرما نیں، انہاں دا وی انتہائی شکریہ۔ انہاں نوں وی کھڑے متھے کھلیاں باہاں ویلکم کردے، جی آیاں نوں۔ چوہدری طالب حسین جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ ادھرلے بنے لو کبڈی فیر دیکھاں گے، آؤ دیکھاں گے کی بنے گا۔ لو آؤ جاپھی کیہڑا لگ گیا منڈا، آؤ کہندے عظیم ڈوگر، ادھر ساجد ڈی سی، ڈی سی تے ڈوگر، ڈوگر، ڈوگر۔ بھج کے۔ ایدھر آ، اودھروں وی پیسے پا لا پرلی سائیڈ توں۔ انتہائی شکریہ ادا کراں گا حاجی محمد اشرف صاحب، اوہناں ولوں ایہہ ڈوگر واسطے انشاءاللہ پیسے ہون گے۔ بہت مہربانی، انتہائی شکریہ۔ آ جا وی ڈوگرا پتر، آ جا۔ انتہائی شکریہ ادا کردے میاں اکرم صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ حاجی محمد اشرف صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ کہ مایا دے گپے، نوٹاں دی بارش۔ ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے، چل وی محسن جٹ، دھول ماجرے دی دھرتی، چل وی جٹا پا دے کبڈی، صدقے۔ اور ہائے، آ جاندا نچدا ٹپدا، پوائنٹ کہندے جٹ دا۔ اودھر جاپھی۔ ہاں جی، آؤ دیکھنا پے گیا، صدقے جاواں۔ پوائنٹ کہندے شانے ڈوگر دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے، چل وی شانی پا دے کبڈی۔ دیکھنا پے گیا منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ اور رائل کنگ والی نکر والا شیر لگ گیا۔ اور ٹرائیاں کردا پیا جاپھی۔ اور جاپھی دیاں ٹرائیاں، اور ٹرائیاں، دیکھنا پے گیا، بلے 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 بلے۔ 30 سیکنڈاں دا پھیرا، ٹک ٹک ٹک۔ عظیم ڈوگر، صدقے ڈوگرا، کہ راہ دے وچ بیٹھی ہونی بولی آن کے، ڈوگرا وے ٹوکرا چکائی۔ اودھر محترم ساڈے بھائی میاں اکرم صاحب، اوہ وی پوریاں چساں لیندے پئے نیں سٹیج دے اپر، اور چوہدری طالب حسین جٹ صاحب ساڈے مہمان خصوصی۔ ایدھر آ ڈوگرا، سٹیج تے آ جا۔ ہاں جی، انتہائی شکریہ ادا کراں گا پیر سید ذوالقرنین شاہ جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ میرے واسطے ڈھیراں انعام، تہاڈی محبت دا بہت زیادہ شکریہ۔ اور بابا یوسف صاحب اور ساڈے پراہنے وی تشریف فرما نیں، چوہدری طالب حسین جٹ صاحب، ایہہ ساڈے مکھ مہمان بنے، ایہناں دا انتہائی شکریہ۔ او وسیم جٹ، اودھر ساجد ڈی سی، او وسیم جٹ۔ او تاڑی مار دیو بھرا جاپھی واسطے۔ پیسے پھڑ لان گے۔ انتہائی شکریہ ادا کردے آں زیر سرپرستی گدی نشین دربار عالیہ بابا گلاب شاہ سرکار، اوہناں دے دربار دے گدی نشین پیر سید ذوالقرنین شاہ جی، انتہائی شکریہ۔ ایدھر آ جا بھائی ڈوگر۔ انتہائی شکریہ رانا جاوید صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اور میاں اکرم صاحب، انتہائی شکریہ، اوہناں اس منڈیاں واسطے پیسے۔ آؤ دیکھنا پے گیا، اودھروں آئے، صدقے جاواں۔ آؤ کہندے سانڈھو والی جپھی پے گئی آ۔ ایداں کہندے بس توں اتردے آ سانڈھو جپھیاں پاؤندے آ۔ آؤ دیکھاں گے پوائنٹ کہندے سن کبڈی پاؤن واسطے۔ چل وی محسن جٹ، دھول ماجرے دی دھرتی، استاد نذیر چٹھے دا شیر کبڈی پا رہیا۔ اودھر لالا حارث کمبوہ چساں لیندا پیا ساڈا ویر، تھوڑا جیہا انفٹ، اللہ پاک مہر کرے۔ آؤ دیکھاں گے پوائنٹ کہندے محسن جٹ دا۔ ایدھر میاں اکرم صاحب، اوہناں ولوں تیرے واسطے پترا پیسے ہون گے۔ انتہائی شکریہ بھائی جاوید صاحب، انشاءاللہ اوہناں ولوں وی تیرے واسطے پترا کھلے پیسے ہون گے۔ انتہائی شکریہ ادا کردے آں محترم ساڈے بھائی جاوید صاحب۔ اور نیا ایدھر آ پترا، تہاڈی دیہاڑی سدھی کراؤنی، سٹیج تے آئی جاؤ، آئی جاؤ، آئی جاؤ پترا، آئی جاؤ۔ انتہائی شکریہ میاں اکرم صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اوہناں ولوں ایہناں منڈیاں واسطے مایا دے گپے۔ میاں شاہ جی، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ اور ساڈے چاچے لقمان گجر صاحب، حافظ زمان گجر دے تایا جی، اوہ وی پوریاں چساں لیندے پئے نیں، بلے بلے بلے۔ او ساما جٹ، 206 دی دھرتی، صدقے او جٹا۔ ایدھر آ وی سامیا بھرا، سٹیج تے آ جا بھج کے۔ بھج گیا، بھج گیا، 273 والے۔ او تہاڈے پنڈ نوں نمائندگی کر رہیا، تاڑیاں تے مار دیو سامے جٹ دیاں بھائی۔ مارو تاڑیاں دل کھول کے۔ ایدھر انتہائی شکریہ ادا کردے محترم ساڈے بھائی جاوید صاحب، اوہناں ولوں تیرے واسطے پترا پیسے، بڑی مہربانی، انتہائی شکریہ۔ حاجی محمد ارشد صاحب، تہاڈا بہت شکریہ۔ آؤ دیکھاں گے پوائنٹ کہندے محسن جٹ دا۔ مارو تاڑیاں دل کھول کے، کوئی گل نہیں، کچے تہاڈے اللہ پاک نے راہ دینے آ۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھنا پئے گا، فیر کبڈی پائے گا محسن۔ ایدھر کبڈی والا شانہ ڈوگر، اودھر کہندے شانی جٹ۔ اور انتہائی شکریہ حاجی محمد اشرف صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اوہناں ولوں میرے واسطے فرمان اے اور ساڈے مہمان خصوصی چوہدری طالب حسین جٹ صاحب پباں دے بھار ہو کے پوریاں چساں لیندے پئے نیں، انتہائی شکریہ۔ او شرافت، او شرافت جٹ، ایدھر شانی، او شرافت جٹ، جٹ، صدقے او جٹا، چک دے پھٹا۔ آ جا وی جٹا، سٹیج تے آ جا بھج کے، ایہہ سٹیج تے آ جا بھج کے، ایدھروں وی پیسے پھڑ لا آن کے۔ جی انتہائی شکریہ ادا کردے آں چوہدری طالب حسین جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اوہناں ولوں 1000 روپیہ اس منڈے واسطے، مایا دے گپھے، نوٹاں دی بارش۔ اگلی کبڈی، لو کبڈی پا رہیا حافظ رضوان گجر۔ اک واری ڈھٹے والیو تاڑی مارو، او تہاڈے اپنے پنڈ دا پتر آ، تاڑی مار دیو۔ چل وی حافظ رضوان گجر، چاچے لقمان گجر دا کہندے ایہہ ببر شیر بھتیجا، آئے ہائے صدقے جاواں۔ آؤ کہندے ٹچ مارا، پوائنٹ کہندے ریڈر دا۔ ایدھر آ وی آ بھج کے۔ او ڈھٹے والیو، اپنے پتر دیاں تاڑیاں تے مار دیو۔ باہروں تاڑیاں، دل کھول کے، انتہائی شکریہ۔ ادھر محترم ساڈے بھائی جاوید صاحب، اوہناں ولوں اس منڈے واسطے پیسے، انتہائی شکریہ۔ ادھر دیکھاں گے کی بنے گا۔ آؤ جاندا شانہ نیں، بہت مہربانی، انتہائی شکریہ۔ پباں دے بھار ہو کے پوریاں چساں لیندے پئے نیں۔ ساڈے اج دے مکھ مہمان چوہدری طالب حسین جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ کہ اج پیراں دے میلے نوں چار چند لائے، تشریف لے کے، میں شکریہ ادا کراں گا۔ چوہدری طالب حسین جٹ صاحب، انتہائی شکریہ۔ ادھر محسن جٹ، آئے ہائے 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 ہائے۔ او تاڑی مار دیو محسن جٹ واسطے۔ پوائنٹ کہندے محسن جٹ دے۔ Hello, hello. ہاں جی، ادھر کبڈی پا رہیا کہندے ارسلان۔ لو کھیڈ ادھر محسن جٹ۔ ہیلو، او بھائی وائرلیس چھڈ دیو۔ ایہہ وائرلیس چھڈ دیو بھا جی، وائرلیس چھڈ دیو۔ ایہہ محسن جٹ بھرا سٹیج تے آ جا۔ محسن جٹ، اپنے پیسے پترا آن کے۔ ہیلو، ہیلو۔ آ چل۔ آ بند کر دے یار۔ اوئے۔ Hello, hello. ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا۔ ادھرلے بنے لو کبڈی فیر پا رہیا کھیڈ میدان دے وچ۔ ادھروں کہندے ساما جٹ، پیر سلطان شاہ جی توجہ کرنی اے۔ ایہنوں کہندے ساما جٹ تے کڈھ دیندا ریڈراں دے وٹ۔ آؤ کہندے ولایتی زندہ لگ گیا تے چابیاں دلاں دے جانی لے گئے۔ آؤ دیکھاں گے ولایتی زندے لا کے پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ جاپھی دا۔ ادھر اکرم صاحب، انتہائی شکریہ اور ساڈے مہمان خصوصی چوہدری طالب حسین جٹ صاحب، ایہناں دا وی انتہائی شکریہ۔ اور ساڈے چاچے لقمان گجر صاحب، اوہناں ولوں کہ میرے واسطے 500 روپیہ، محبت پجی، پیار پجیا، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ چوہدری لقمان گجر صاحب، ایہناں ولوں کہ میرے واسطے 500 روپیہ، انتہائی شکریہ۔ آؤ دیکھاں گے، صدقے جاواں۔ آؤ محسن جٹ نے کہندے، ہاں، پوائنٹ کہندے محسن جٹ دے کھاتے۔ ادھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی شانہ ڈوگر۔ لو کھیڈ میدان دے وچ، ادھر کہندے ڈوگر کبڈی پا رہیا۔ چل وی ڈوگرا پا دے کبڈی۔ آئے ہائے، آؤ آئے صدقے جاواں۔ ادھر کہندے لو گجر نے ٹرائی کیتی، باسط گجر۔ ہاں جی، آؤ جی، آؤ تہاڈے تے، تہاڈے ماسٹر۔ ایہہ بھائی ریفری صاحب دا فیصلہ، ریفری دا۔ ایہہ کمیٹی بھا جی، ریفری دا فیصلہ۔ بھائی اشرف جی، ہاں جی۔ سالانہ عرس مبارک بابا گلاب شاہ سرکار، جنہاں دا سالانہ عرس مبارک، اور تے ساڈے پرانے تشریف فرما نیں میری سٹیج اپر چوہدری طالب حسین جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ کہ تشریف لے کے اج ساڈے پردھان بنے، ساڈے مہمان خصوصی بنے۔ میں شکریہ ادا کراں گا۔ چوہدری طالب حسین جٹ صاحب تشریف فرما نیں میری سٹیج اپر، اور گدی نشین دربار عالیہ زیر سرپرستی پیر سید ذوالقرنین شاہ جی، تہاڈا وی بہت زیادہ شکریہ کہ انشاءاللہ ہر سال اس سالانہ میلے تے انشاءاللہ کبڈی ہویا کرے گی۔ انشاءاللہ اگلے سال اس توں وڈی انشاءاللہ کبڈی ہوئے گی۔ بابا گلاب شاہ سرکار سالانہ عرس مبارک کبڈی میلہ۔ لو جی، 268 تھرو، نمبر کہندے 17 تے 371 دے نمبر 23۔ ہن تاڑیاں تے مار دیو۔ او بھیا، اگے محبت پجی، پیار پجیا۔ میرے واسطے انعام بھیجیا چاچے لقمان گجر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اور محترم ساڈے بھائی جاوید صاحب، ایہناں دا وی انتہائی شکریہ۔ ایہناں ولوں میرے واسطے بطور اناؤنسر محبتاں سانجھیاں ہوئیاں، پیار سانجھا ہویا، انتہائی شکریہ۔ ادھرلے بنے، او بھائی پچھے، اے بھائی ادھروں پچھے ہو جاؤ یارو۔ داؤد صاحب پچھے۔ ادھر پراہنے بیٹھے یار، کبڈی دیکھن دے اوہناں نوں۔ ہاں جی، ادھرلے بنے دیکھاں گے کی بنے گا۔ آؤ دیکھاں گے، پوائنٹ کہندے شانے ڈوگر دا، پوائنٹ کہندے ڈوگر دے کھاتے۔ ادھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی محسن جٹ۔ دھول ماجرے دی دھرتی ہے منڈے دی، استاد منڈے دا کہندے نذیر چٹھا۔ آئے ہائے، ادھرلے بنے شرافت جٹ نے، اور کہندے ڈھاٹھی پاتی آ۔ چوہدری طالب حسین جٹ صاحب، ایہہ توجہ کرنی اے۔ آ جاپھی منڈا کہندے چیڑا لگ گیا کہ جاپھی انج ہے چیڑا لگا، جیویں دند نوں کیڑا لگا۔ او جاپھی دیاں تاڑیاں تے مار دیو۔ ادھر آ۔ ہاں جی، انتہائی شکریہ چوہدری طالب حسین جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ ایہہ شرافت جٹ واسطے 1000 روپیہ، بڑی مہربانی، انتہائی شکریہ۔ تشریف فرما نیں، میں شکریہ ادا کراں گا۔ چوہدری طالب حسین جٹ صاحب، انتہائی شکریہ۔ پیکج پوکج ہوندا وا تہاڈے کول؟ پیکج ہوندا تیرے کول؟ وائی فائی لگا گھر؟ نہیں، اپنا نہیں۔ کنی دے کہندے شانی گجر۔ آؤ دیکھنا پئے گا کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں۔ آؤ مٹھو نال ہو گئی ٹکر۔ ادھر سپیڈر، ادھر سلمان گل۔ آؤ مٹھو، مٹھو۔ او تاڑیاں مار کے۔ حسین جٹ صاحب پوریاں چساں لیندے پئے نیں پپاں دے بھار ہو کے۔ ایدھر آ وی مٹھو، سٹیج تے آ جا۔ مٹھو بھرا، سٹیج تے آ جا، تینوں پیسے لا کے دیواں۔ آ جا، آ جا پترا، سٹیج تے آ جا، کوئی گل نہیں جی۔ انتہائی شکریہ ادا کراں گا محترم ساڈے بھائی جاوید صاحب، اوہناں ولوں مٹھو واسطے مایا دے گپے اور ایہناں دے ہمراہ۔ او یارا، بندے دے پچھے آ جاؤ ہلے۔ ہاں جی، آؤ دیکھنا مگر رضوان گجر، آئے گجرا، ہائے، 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 ہائے۔ اور رضوان گجر، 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 گجر۔ ہائے۔ ایدھر آ وی گجرا، آ وی رضوان گجر، آ جا وی بھرا، سٹیج تے آ جا۔ ایہہ بھائی جاوید صاحب، اس منڈے نوں آپاں 80 کلو بھار آل پنجاب۔ ایدھر کبڈی پاؤن واسطے چل وی شانیا ڈوگرا، پا دے کبڈی۔ ذوالقرنین ڈوگر، انٹرنیشنل کبڈی پلیئر، اوہدا چھوٹا ویر۔ کبڈی، کبڈی، او ساما جٹ۔ بھائی طالب حسین جٹ صاحب، توجہ کرنی اے، اپنی برادری دا منڈا لگ گیا، ایہنوں کہندے ساما جٹ تے کڈھ دیندا ریڈراں they what. او ساما جٹ، او ساما جٹ۔ او تاڑیاں تے مار دے جٹ دیاں۔ او یارا، بندے دے پچھے آ جاؤ۔ ہلے ببر شیر پائے گا کبڈی، منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ منڈا پولے پولے قدم دھردا جیویں جٹ شٹالے دیاں کرماں مندا۔ اودھر چودھری طالب حسین جٹ صاحب پوریاں چساں لیندے پئے نیں پپاں دے بھار ہو کے۔ ساڈے پراہنے تشریف فرما نیں اور نال نال پیر سید ذوالقرنین شاہ جی آف لاہور، اوہ وی تشریف فرما نیں، انتہائی شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ اودھر دیکھاں گے شانی گجر، لو 309 بھکھی دی دھرتی اے۔ آئے گجرا، گجرا اگر ایدھر دیکھاں گے پوائنٹ فیر کہندے ریڈر دا۔ ایدھر فیر کبڈی پائے گا حافظ رضوان گجر، چاچے لقمان گجر دا کہندے بھتیجا کبڈی پا رہیا، عدنان گجر دا کہندے چھوٹا ویر اے۔ ایدھر دیکھنا پئے گا پیر ذوالقرنین شاہ جی، توجہ کرنی اے، اپنے پنڈ دا منڈا، ایہنوں آپاں پیسے دینے تے کوڈی کلیئر کر دے۔ ہائے ہائے صدقے، ایہنوں کہندے رضوان گجر، ہائے او گجرا، آؤ دیکھاں گے کی بنے گا۔ ادھر بھائی اشرف صاحب دسن گے، لو پوائنٹ کے، انتہائی شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے لو کبڈی فیر پا رہیا کہندے، ایدھر کھیڈ میدان دے وچ، او کہندے مٹھو لگ گیا، او ٹرائیاں کرے گا مٹھو۔ ہائے، ہائے، ہائے۔ آؤ دیکھنا پئے گا پوائنٹ کہندے ریڈر دے شانی۔ او یار پچھے جو بھاجی، پراہنیاں نے کوڈی دیکھنی، کی کر رہے ہو؟ ہاں جی، ادھر کہندے ثاقب جٹ، آئے جٹا، ایدھر جٹ دیاں ٹرائیاں، ٹرائیاں۔ او ٹھکر والے، جے کوڈی دا سواد آیا، تاڑیاں تے مار دیو۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل وی ثمر گل، لو کھیڈ میدان وچ کبڈی پا رہیا۔ ادھر سٹیج تے چودھری طالب حسین جٹ صاحب ساڈے پراہنے تشریف فرما نیں، انتہائی شکریہ۔ ایدھر آ وی گلا، سٹیج تے آ جا۔ ایدھر آ وی گلا، ایدھر آ پترا، بھج گیا بھج کے۔ بڑی مہربانی حاجی محمد اشرف صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور بھائی جاوید صاحب، بھائی اکرم صاحب، انتہائی شکریہ۔ یار بھائی کوڈی ہون دی آواز کر دیندے۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے چل وی حافظ رضوان گجر، پا دے گجرا ایتھے کبڈی۔ آؤ دیکھاں گے، ادھرلے بنے دا جاپھی کیہڑا لگ گیا کہندے، ایہنوں کہندے حافظ رضوان گجر۔ آؤ گجرا، او یار تاڑی مارو رضوان گجر۔ پنڈاں دے پیسے پنڈ وچ ہی رہنے، کوئی گل نہیں، تاڑیاں مار دیو جے پیسے دینے نیں۔ اور رضوان گجر دیاں تاڑیاں تے مارو، مارو تاڑیاں۔ بالکل، انتہائی شکریہ بھائی اشرف صاحب اور پیر سید ذوالقرنین شاہ جی، انشاءاللہ ادھر سٹیج تے چاہیے۔ بڑی مہربانی، انتہائی شکریہ ادا کراں گا پیر سید ذوالقرنین شاہ جی۔ اج کمالاں کر دتی اے، کھلے پیسے ورتا تے۔ حاجی محمد اشرف صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ، اور بھائی جاوید صاحب، بھائی اکرم صاحب، انتہائی شکریہ۔ اور چودھری طالب حسین جٹ صاحب ساڈے پراہنے تشریف فرما نیں، ایہناں نے وی اج کمالاں کر تیاں۔ اور دیکھنا پئے گا شانہ ڈوگر، شانہ ڈوگر۔ ڈوگرا پترا، دو دو لک پیا جدوں منڈا گوجرانوالہ بائی پاس لنگھ گیا۔ ہاں جی، ایدھرلے بنے لو جی کوڈی کہندے آخری۔ ہاں جی۔ او یار، پراہنیاں نے کوڈی رکھنی، تسیں تے پچھے ہٹ جاؤ۔ بھائی، اوہ کدھر بندہ؟ ہاں جی، لے کہندے کبڈی، ادھر کبڈی پا رہیا کہندے کھیڈ میدان وچ۔ آؤ کہندے، ہائے، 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 ہائے۔ آؤ جاپھی کہندے کیہڑا لگ گیا منڈا۔ آؤ دیکھاں گے۔ ہائے۔ آؤ دیکھاں گے ٹرائی کرے گا جاپھی۔ لو وچ میدان دے۔ آؤ دیکھاں گے کہندے جاپھی نے ٹرائی کیتی اے۔ آؤ ولایتی جندے لگ گئے تے چابیاں دلاں دے جانی لے گئے۔ آؤ دیکھاں گے کی بنے گا۔ لو دیکھاں گے بھائی مذمت صاحب دی وسل، استاد کھالا بدر انٹرنیشنل شانی، چل وی شانی پا دے کبڈی۔ اور انتہائی شکریہ ادا کراں گا نوجوان میرا وی لالا حارث کمبوہ، محبتاں سانجھیاں کیتیاں اس میلے دے نال۔ تھوڑا جیہا انفٹ، اللہ پاک مہر کرے، اس کر کے ٹیم دے نال نہیں کھیڈ سکیا۔ جٹ نے شانی گجر میری تصویر کھچنی۔ ہیلو، نوجوان لالا حارث کمبوہ۔ گیا، گیا۔ ہاں جی، آؤ۔ دیکھاں گے کی بنے گا۔ میں جاپھی دیاں ٹرائیاں، آؤ دیکھاں گے پوائنٹ فیر کہندے۔ ہاں جی، لو جی، نوجوان عابد گجر 98 گولی، حافظ فریاد تاری دا ببر شیر، اوہ وی تھوڑا جیہا انفٹ، اللہ پاک مہر کرے، اوہ وی اس کر کے نہیں کھیڈ سکیا، تھوڑا جیہا انفٹ ہے، کوئی گل نہیں۔ کسے دے پچھے ہٹ جاؤ۔ بھائی مزمل، آخری کبڈی ہے، بھائی مزمل، آخری۔ لو جی، آخری کبڈی، اک واری 78 والے تاڑیاں تے مار دیو۔